مرن لگے ان کی زبان تے کلمہ نہیں چڑھتا جرات ہوندی ہے کہ جس محبت نال بندہ سدے اسے محبت تو اجازت نال واپس اللہ پاک فرمایا اسا مومنہ تے احسان کیتا جو عظمت والا رسول بھیجے چیز دے کے واپس لے لئی جاوے احسان نہیں میں حضرت نو رومال پیش کرا واپسی رومال ہی لے لواں تے آکھاں میں تواڈے تے احسان کیتا جو میں تواڈے رومال دتا ہے حضرت فرماسن بھائی ایڈا پیچ آئی تے مڈوں دیویں نہ پیا معلوم ہویا چیز دے کے واپس لے لئی جاوے احسان نہیں ہوندا ملان دی آنکھ اکھ پا اگر رب نبی دے کے واپس لے لے ہوندا احسان نہ جتاوے یا نبی اج بھی غلاماں دے اندر موجود پھر وایو زکی ہے حضور آئین پاک کرن واسطے دانا لوگ بیٹھے ہو پانی دور ہوئے کپڑا اتھے ہوئے تے بندہ پانی نو آکے پاک کر انہوں پانی دے نیڑے کر پانی نو کپڑے دے نیڑے کر تاں پاک کرے سی نبی آیا ہے پاک کریں تے جیڑے آدھیں دور ہے معلوم ہویا پلید ودے نہیں پاک ہوئے جنہ نبی نو نیڑے آواز اٹھیو دے رزق اچ برکت عمر اچ برکت صحت اچ برکت ایمان اچ برکت آمین امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا توبہ لمن رآنی وآمن بی وطوبہ سبع مرات لمن لم یرانی وآمن بی حضور فرماندے جنہ میں نو ویکھ کے منے انہا واسطے ہے خوشی جنہ بن ویکھیا منے ہے ساتھ جڑا بڑا داڑھی منا کے اتے پھٹکڑی مال کے راتی نون دی کریم لکا کے مال کے سوندا ہے او چپ روے باقی سبحان اللہ چنگی دنوں نبی دی آمن دی خوشی ہے داڑھی دی بھی توفیق نہیں مرن تو بعد کفن کھلے ہوئے منہ بھی کھاؤ بچ آلو نہ چھلیا پہ ہوئے نبی دا غلام پہ ہوئے لوگ ہوئے کیا پھر اچھی آواز جدی آواز اچھی ہو دے رزق اچ برکت عمر صحت ایمان اچ برکت اچھا یہ کرو جے دا موبائل پا کے کسی دی دھی بہن دا غلط نمبر ہے او چپ روے باقی سبحان اللہ یہ سارے دے موبائل پا کے کتے دی موت مردن جڑے اس طرح دے ڈاکو وی دے ایتھے بھوکو بول دن سکرات لگی ہے صدو دی میاں جی نو بابا مردہ نہیں میں کہ مرسی تے صحیح دیمنی آتا دے لوے جڑے چسکے لے سبحان اللہ بڑا جا حدیث پڑھا امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا الحیاء والایمان قرانا اذا رفع احدهما رفع الاخر سرکار فرماتے ہیں حیات ایمان آپس وچ پھرائیں ایمان نہ رہیا تا حیا نہیں رہنا جے حیا نہ رہیا تا ایمان حدیث تو سبحان اللہ شیرہ تے کتے دے نہیں حدیث دیواری گوگو پکتے سبحان اللہ ریچ کتے لڑ دے ہیں تو ککرہ تے ٹنگین دے نہیں کنجریاں نچ دیاں کو جڑا ایک طرح ایک تھتے پر نظر نہیں کوئی سبحان اللہ دکھا جدی آواز اٹھی جلدی مدینہ پاک امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا انا حظکم من الانبیاء وانتم حظی من الامم حضور فرمایا ساریاں امتاں جو تسا میرے حصے چاہے ہو سارے نبیوں جمائے تو ہٹے امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا رأیت قوما ما خلقوا بعد سیکون بعد اليوم احبهم ویحبوننی ایسی قوم دیکھ رہے ہیں حالی پیدا نہیں ہوئے میرے بعد پیدا ہو سن اور میرے نال محبت کر سن میں محمد پاک ہوں نال محبت
اچھی آواز اے جڑے حرام کھاندے نا لندن تورا انہاں دا ٹیسٹ ہی کوئی نہیں تساں چپ ہو گئے ہو کوئی خیر اے جڑے حلال کھاون والے بیٹھے ہو ابا تا جٹاں نو بخار چڑھدا نہیں جے چڑھے ہی صحیح تا آٹھڑ دے دوا نہیں لیندے اخیر آکا کے بخار چھوڑ روپیے دی ڈسپوری نو تو دودھ پتی کدے گیا بخار حرام کھان والے نو کروڑا نال شفا نہیں تینوں روپیے نال شفا ہے حالی نہ شکرہ بنا جو رب غریب حرام کھان والے نو ہرنی نہیں پچ دی تتر مرغ بٹیر بھنے پہن آدھا اٹھا لو میرے پیٹ میں درد ہے میں خطاب حرام یہ جڑے حلال کھاون والے بیٹھے ہو الحمدللہ چار پوراٹے مکھن دے سویر نال اچار نال کھا کے دوپہر والے موٹ ٹکر نو جڑے ہرنے نہیں پچی تینوں مکھن اچار پچ گیا ہے حالی نہ شکر ہے جو رب غریب رکھ بڑا چا حدیث دے سبحان امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا اکل الحرام یمیت القلب اکل الحلال یحیی القلب حرام کھا سے دل مردہ ہوسی حلال کھا سے دل ان کھڑی ہویا جی میں غلاب دا پھل چھوڑ دے لوفران دی یاری شرابیاں زانیاں جواریاں زانیاں کتیاں کول نہ بیٹھا کر ماں دے دودھ نو لیکا نالا اگلے اکسل لچی رام دا دودھ پیتا سجڑا لوفران کول باندھا نیتا کول بے اکسل